جیڑا نبی اٹھ دی ہنج برداشت نہ کرے گا وہ آج دی دھی دی آخری تو لکھتی ہوئی ہنج کینے برداشت کر سکتے جیڑا حاجی اپنی دھی کو محروم کی تھی گھڑے دین ساری جداد جیدیں بندی اس بیٹی اللہ دے حسن قبران تپوسن خبران ورسے تاں بڑھنے آنے جدہ تائیں مرڑا جیدیں اولاد دے ورسے کہیں بڑھنے ہوں دے آپ ونجن سی بیٹھے دھیری دا پٹواری سوال کیتے جو چوکھیں نہ دے ہاں دو چار پر مر گئے کیڑے چہرے نال اللہ دے پاک نبی کے حوضے کوثر پیسے من نبیوں کا دے سوال کا جواب کیے دے سے قیامت علی نبی دے جھنڈے تلے جگہ کیے پیسے آدھے مولوی صاحبہ ساری مجبوری ہیں اساں نہ دین دے رانے ہیں نہ اساں گھن دے رانے ہیں جے اپنے مرضی منگنی نبی دا کلمہ کیوں پڑھے میرا نبی اٹھ دا روان برداشت نہ کرن رہا تے سکی بھین دا روان کیوں برداشت کرن آدھے یا بھرا رکھ یا حصہ رکھ آدھے مولانا سوال ہے اگر بھین اپنے دل نال نیمن چاہے والتے حلال ہے میں کہ میں کو پتہ ہے دل نال نہیں پیڑیں دی کھلے دے ڈار کے پیڑیں دی جو مطا پیو بالے دروازے باندھ تھی منجن کوئی ہستے پی منگی ہے ورنہ حکم اولاد کلوڑی کہنائی کوٹ مٹھنا لے ہو اے سوال تک کریں دے ہو جو بھین سا کو دل نال پیڑیں دی تو آدھے واسطے سوال ہے پورے کوٹ مٹھن دے علاقے لیکو ایو دیاں بھیرا بھی گول لے ہو جڑا دل نال اپنا حصہ بھین کو دینا ہوئے